میں نوکر علی معاویہ دا جوانوں سجا چکے جڑا نوکر صرف ہو کبے سبحان اللہ میں نوکر علی معاویہ دا میری جند تے جان علی معاویہ ہے دومی روشن تارے دین دنے مومن دی جان علی معاویہ ہے سسر عمر ہے سسر عمر ہے سسر عمر داماد نبی ہر مومن دا ایمان علی ہے زہرا پاک دا شوہر علی حسنین دا بابا جان علی جویں علی دا منکر لعنتیے ایویں لعنتی منکر معاویہ دا میں نوکر علی معاویہ دا میری جلد تے جان علی معاویہ ہے سسرال نبی نالے کاتب وحی ہے امیر معاویہ صحابی نبی حسنین کریم جندی بیعت کی تھی حسنین کریم جندی بیعت کی تھی جنگ جمل تو بعد صفین تو بعد حسنین کریم جندی بیعت کی تھی یارو اس کا نام معاویہ ہے میرے مسلمان ویرو یقیناً نبی علیہ السلام دی ذات نال محبت ایمان دا حصہ ہے جس بندے دے دل وچ نبی علیہ السلام دا احترام نہیں آپ دا پیار نہیں آپ دا ادب نہیں آپ دی محبت نہیں اس سینے وچ ایمان نام دی کوئی چیز ہو سکتی اچھی بولیو پر میرے بھائیو یاد رکھنے نبی کریم صلی اللہ علیہ وسلم نال محبت اونج کرنی ہے جویں اللہ اور اس دے رسول نے سکھلائی ہے تابعی اپنے ابو نو کہندے صحابی نو ابو جی میں نبی پاک دے دور چ ہوندا نا تے نبی علیہ السلام دا پیر کدی زمین تے لگن نہ دیندا تے صحابی مسکرا کے کہندے پترا اگر اس چیز دا نام محبت ہوندا تے نبی علیہ السلام دا پاؤں کدی زمین نال ٹچ بھی ہوندا صحابہ تے نبی علیہ السلام دا تھوک مبارک زمین تے نہیں گرن دیندے نبی علیہ السلام دے اگے پیچھے بیٹا اس چیز دا نام محبت نہیں محبت اے وے سمعنا و اطعنا سنو عمل کرو جتھے نبی کھلار دے کھلو جاؤ جتھے نبی بٹھا دے اوتھے بہ جاؤ نبی کہے دینے رات پئی ہوئے تسی کہنا دینے نبی علیہ السلام فرمان رات ہے دوپہر ہوئے تسی کہنا رات ہے لا الہ الا اللہ محمد رسول اللہ دا معنی کیا ہے مکے دے مشرکاں نو پوچھو لا الہ الا اللہ دا معنی پوچھنے تے محمد رسول اللہ دا معنی بھی پوچھنے تے مکے دے مشرکاں نو پوچھو محمد رسول اللہ پڑھن تو بعد جی اپنی مرضی کرنی ہے پھر محمد رسول اللہ پڑھن دا فائدہ جنج دا اسی پڑھے ہے نا انج دا پڑھنا ہوندا تے ابو جہل ابو لہب عتبہ شیبہ سارے پڑھ لیندے بھی محمد رسول اللہ بھی پڑھی جاؤ تے مرضی بھی اپنی کری جاؤ نا انہوں نے پتا سی جے لا الہ الا اللہ پڑھ لیا تے پھر اللہ تو علاوہ معبود اچھی بولیو اللہ تو علاوہ پھر کوئی معبود لات منات عزا حبل سب چلے گئے ایک رب رہ گیا تے جے محمد رسول اللہ پڑھ لیا تے سارے دی بادشاہی ختم ہو جانی ہے اکو نو بادشاہ مننا پینا ہے اکو نو آقا مننا پینا ہے اکو نو مالک مننا پینا ہے اکو نو پیر تے مرشد مننا پینا ہے پھر ان دے مگر چلنا پینے محمد رسول اللہ
وسلم. اس واسطے انہیں کلمہ نہیں پڑھیا. اج اسی کلمہ تے پڑھنے ہاں، ظاہر مسلمان ہاں میرے بھائیو، پر میرے سمیت ہر بندہ اپنے گریبان اندر جھاتی دے مارے کیا اسی نبی علیہ السلام دے دسے ہوئے اور رب دے دسے ہوئے طریقے دے مطابق اپنے مصطفیٰ نال محبت اور پیار کرنے ہاں؟ جے تے کرنے ہاں پھر اللہ دی بارگاہ اندر قبول ہے، تے جے نہیں تے میرے سمیت سانو سارے انو اپنی صلاح کرنی چاہیے. کیوں جی کرنی چاہیے کہ نہیں چاہیے؟ اللہ دی قسم میرا ایمان ہے، نماز اندر، روزے اندر، حج اندر، زکات اندر، صدقات اندر ثواب نہیں، مصطفیٰ دی اطاعت اندر ثواب ہے. کچھ بولو مصطفیٰ دی، نہیں بولے مصطفیٰ دی، یعنی نبی پاک دی نقل مارو گے تے ثواب ہے. صحابی رسول نماز پہ پڑھتا ہے نا، فرمایا تو نہیں پڑھی نہیں پڑھی نہیں پڑھی، آخر تے کی فرمایا اونج پڑھ جی میں اللہ دا آخری نبی پڑھنا وا. حضرت انس نے ایک بندے نو ویکھیا نماز پڑھدیا، فرمایا سفر دی تھکاوٹ دی وجہ تو انج پڑھنا پے، یہ انجی پڑھنے. آندا جی میں تے انجی پڑھنا. فرمایا کنی دیر ہو گئی ہو؟ آندا 40 سال. فرمایا اللہ نے تیری ایک بھی قبول. میرے بھائیو نماز، روزہ، حج، صدقہ، خیرات وہ قبول ہوئے گا جن تے مدینے والے دی مہر ہوئے گی، تے نبی پاک نال محبت بھی وہی قبول ہوئے گی جن تے مدینے والے دی، کچھ بولیو مدینے والے دی. تابعی آندا میں نبی پاک دا پیر زمین تے لگن نہ دیندا. فرمایا کہ اس چیز دا نام محبت ہوندا تے زمین کدی مصطفیٰ دے پیراں دی نرمی ویکھ دی؟ محبت کس چیز دا نام ہے؟ ایک پاسے نبی دی ذات ہوے، ایک پاسے ساری کائنات کھلوتی ہوے، سارے نو چھڑ دینے، محمد الرسول اللہ نو چھڑنا. کچھ ہی بولے ادھر ایک باری صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والوں، اللہ دے نبی پاک نال پیار کرنے والوں، میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے صحابہ اہل بیت نال عقیدت رکھنے والوں، میرے نبی دیاں بیویاں نو ماما مننے والوں، مسلمانوں، رب کائنات دا قرآن اللہ فرماندے نے یا ایھا الذین آمنو، اے لوگو جڑے ایمان لے آئے ہو، اللہ فرماندے نے اطیعوا اللہ و اطیعوا الرسول، اطاعت کرنی ہے اللہ دی اور اس کے پیغمبر دی، محمد الرسول اللہ صلی اللہ نہیں پڑھتے صلی اللہ علیہ وسلم دی اطاعت کرنی ہے. اللہ فرماندے نے وَلَا تُبْطِلُوا أَعْمَالَكُمْ، ورنہ میں عمل برباد کر دیاں گا. سیال کوٹیو، میرے نبی کریم نال محبت کرنے والوں، میرے نبی نال پیار کرنے والوں، کی فائدہ ہونا نمازاں دا، کی فائدہ ہونا روزیاں دا، کی فائدہ ہونا حجاں دا، کی فائدہ ہونا صدقیاں خیراتاں زکاتاں دا جنہاں اللہ نے قبول ہی نہیں کرنیاں. مسلمانوں، میرے نبی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے بیان کرنے والوں، یاد رکھنی یہ گل، اللہ نے عمل و قبول کرنے جڑے عمل تے میرے نبی دی مہر ہوئے گی. اللہ اکبر اللہ. اے لوگو
چنگا کام نہیں جڑا اللہ نے میرے نبی دے ذریعے امت تک نہ پہنچایا ہوئے. جڑا بندہ میرے نبی علیہ الصلوۃ والسلام دی اللہ اکبر اللہ ختم نبوت تو بعد میرے نبی علیہ الصلوۃ والسلام دی شریعت تو ہٹ کے کوئی چنگا کام بناਉਣ دی کوشش کرے گا اس بندے دا ایمان ہے کہ نبی پاک بھول گئے نے معاذ اللہ بھول گئے معاذ اللہ تے میں اللہ تے نبی دی کمی نو پورا پیا کرنا وا. مسلمانوں میرے نبی کریم نال پیار کرنے والو آؤ ذرا غور کیجئے. جنہ مرضی خوبصورت عمل ہوے جنہ پیارا عمل ہوے جنہ مرضی محبت والا تے پیار والا تے خوبصورت سہرن عمل ہوے اللہ دی قسم ہے اللہ دی بارگاہ اندر انہاں چکر قبول نہیں جنہ چکر نبی پاک دی مور نہیں لگ جانی. بھاویں نبی پاک دے گھروں کوئی کرن والا ہوے بھاویں نبی علیہ السلام دا کوئی بیلی کرن والا ہوے بھاویں نبی دا کوئی رشتہ دار کرن والا ہوے بھاویں نبی علیہ الصلوۃ والسلام دے عزیزوں قرب دے اندروں میرے نبی دے صحابہ دے اندروں کوئی کرن والا ہوے. سیال کوٹیو میں نبی دے گھروں مثال دینی ہے تیری تے میری ماں سیدہ زینب رضی اللہ تعالی نہیں جنہ دی ماں صرف وہ پڑھو رضی اللہ تعالی رضی اللہ تعالی عنہ. اللہ دا قرآن کہندے مومنہ دی ماں مومنہ دی ماں مومنہ دی ماں اللہ نبی دیاں بیویاں مومنہ دیاں ماں. مسلمانوں اے زینب کون ہے دنے چکی چلاندی ہے آٹا پیندی ہے آٹا پی کے اللہ اکبر اللہ بازار دے اندر بیچ دیندی ہے تے جڑے پیسے اکٹھے ہوندے نے مسکیناں دے اندر تقسیم کر دیندی ہے. نبی دی اس بیوی نو ام المساکین کیا جاندا ہے ام المساکین مسکیناں دی ماں کیا جاندا ہے. سیال کوٹیو اللہ دے نبی اپنی مسجد دے اندر تشریف لے کے آئے نے میرے نبی علیہ السلام نے کی دیکھیا مسجد نبوی دو ستون بنے ہوئے نے اللہ دے نبی علیہ السلام دی مسجد اندر رسی بنی ہوئی ہے. میرے نبی فرماندے نے بیلیو اللہ دے نبی حکم ہوئے فرمایا رسی کیوں بنی ہے رسی کنے بنی ہے اللہ دے نبی تہاڈی بیوی نے بنی ہے مومنہ دی ماں نے بنی ہے اللہ دے نبی علیہ السلام دی اس واسطے بنی ہے. اما زینب رات نو قیام کردیاں نے تے دیوے چکی چلا چلا کے تھک جاندیاں نے رات نو قیام کردیاں جدوں ڈگن دا خطرہ ہوندا ہے تے اما جی رسی پکڑ لیندیاں نے. ایک روایت دے اندر آندے اپنے بالاں نو رسی نال بن لیندیاں نے کہ میں قیام اندر کھڑی رہاں. میرے نبی فرماندے نے بیلیو میری زینب نو میرا پیغام دے دینا کہ زینب نو زینب دا عمل فائدہ نہیں دیندا کیونکہ میں اللہ دا آخری نبی ہاں. مینوں میرا رب پیا کہندا یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ وانقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا. حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والوں مسلمانوں ظاہری طور پہ عمل کیڈا سونا کیڈا پیارا ہے تے کرن والا بھی کوئی معمولی انسان نہیں. نبی دی بیوی ہے مومنہ دی ماں ہے ام المساکین ہے. حضرت زینب نے تے قیام پہ کر دیے قیام پہ کر دیے نبی علیہ السلام دے طریقے تو تھوڑا جہا اگے بڑھ کے کر دی پئی ہے تے میرے نبی فرماندے نے اللہ قبول اچھی بولے اللہ قبول جنہوں اللہ زبان دیتی ہے ضرور بولیو نبی علیہ السلام دی سنت واسطے اللہ قبول. جے نبی دی بیوی ہوئے مومنہ دی ماں ہوئے نبی تو اگے بدن دی کوشش کرے تے اللہ قبول کردہ. 1450 سال بعد کوئی مولوی کوئی خطیب کوئی امام اٹھ کے کہے کیڑی گل ہے یہ بدعت حسن ہے. میرے نبی دی زندگی دا کوئی خطبہ اٹھا لو خطبہ حج دا ہوئے جنگ دا ہوئے جمعہ دا ہوئے جنازے دا ہوئے اللہ دے نبی نے ہر خطبے چ فرمایا ہے کل بدعت ضلالہ وکل ضلالۃ فی النار. ہر
ہر بدت گمرائی ہے سیال کوٹیو چنگی بدت تے ماڑی بدت جڑی ہے ہی بدت چنگی کدھروں ہو گئی اللہ دی قسم ہے جڑا بندہ دین دے اندر نواں کم ایجاد کردا ہے اس بندے دا ایمان بن جاندا ہے کہ نبی پاک نے دین پورا نہیں پہنچایا اللہ دے نبی نے حق ادا نہیں کیتا میں نبی پاک تو بعد حق ادا بیان کرنا وا جڑی کمی رہ گئی ہے نعوذ باللہ میں پوری بیان کرنا وا اللہ دے نبی علیہ السلام میرے نبی حج دے موقع تے خطبہ دے رہے نے فرمایا بیلیو اللہ دے نبی حکم ہوئے فرمایا میں اللہ دا دین پہنچایا کہ نہیں پہنچایا فرمایا سونیا پہنچایا نہیں بلکہ تسی حق ادا کر دیتا ہے اللہ اکبر اللہ ابو بکر کہے حق ادا کیتا نبی دا عمر کہے حق ادا کیتا نبی دا عثمان کہے حق ادا کیتا نبی دا علی کہے حق ادا کیتا نبی دا طلحہ کہے حق ادا کیتا نبی دا زبیر کہے حق ادا کیتا نبی دا سعد کہے حق ادا کیتا نبی دا سعید کہے حق ادا کیتا نبی دا عبد الرحمن ابن عوف کہے حق ادا کیتا نبی دا عبید اللہ کہے حق ادا کیتا نبی دے حسنین کون میرے نبی نے حق ادا کیتا نبی دا خالد بن ولید کہے میرے نبی نے حق ادا کیتا میرے نبی دا معاویہ بولے نبی نے حق ادا کیتا نبی دا خبیب رسولی تے چڑھ کے کہے نبی نے حق ادا کیتا نبی دی سمیہ دو ٹکڑے کروا کے کہے نبی نے حق ادا کیتا زمیرہ خاندر غرم سلاخہ پھروا کے کہے نبی نے حق ادا کیتا نبی بلال دا نبی دا بلال کوڑیاں تے لیٹ کے کہے نبی نے حق ادا کیتا ابو بکر نو مکیوں نکالیا گیا کیونکہ ابو بکر کہندے نبی نے حق ادا کیتا میرے نبی دے یاراں نو ماریا گیا میرے نبی دے دندان شہید کیتے گئے اللہ اللہ جنگ بدر ہوئی ہے جنگ احد ہوئی ہے جنگ خیبر ہوئی ہے جنگ خندق ہوئی ہے کیونکہ میرے نبی دے یار کہنے نے اللہ دے نبی نے حق ادا کیتا اللہ دی قسم ہر مومن کہندے میرے نبی نے حق ادا کیتا اللہ دا قرآن بھی کہندے هو الذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلہ فرمایا میرے نبی نے اللہ دی توحید پہنچان دا حق ادا کیتا حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والو نبی دا ہر صحابی کوئے حق ادا کیتا اللہ دی قسم ہر وہابی کوئے حق ادا کیتا نبی پاک دے گھر والے کہنے حق ادا کیتا نبی علیہ السلام دے یار کہنے حق ادا کیتا نبی دیاں بیویاں بیٹیاں کہنے حق ادا کیتا پر 1450 سال گزرن تو بعد مولوی کہندے کچھ کمیاں رہ گئیاں نے معاذ اللہ کچھ کمیاں رہ گئیاں نے کچھ کمیاں رہ گئیاں نے اے بدعت حسنہ چنگی بدعت یعنی نویں ایجاد اللہ بھول گیا سی معاذ اللہ یا نبی پاک بھول گئے سن معاذ اللہ اے کمی میں پیا پوری کرنا وا مسلمانوں یاد رکھو مینوں پیدا کرنے والے رب دی قسم ہے میرے پیغمبر تو اگے بڑھن دی کوشش کرو گے جہنم میں میرے نبی تو پیچھے رہنے دی کوشش کرو گے جہنم میں تیری تے میری ماں سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا تین بندے میرے نبی علیہ السلام دے گھر آئے نے آ کے آندے نہیں ماں اللہ دے نبی علیہ السلام دا رہن سہن دسو میری ماں نے بیان کیتا اللہ دے نبی پاک دے تینے یار آپ دے گھر دے باہر کھلو کے کی کہندے نے ایک کہندا نے نکاح نہیں کروانا شادی دے اللہ اکبر معاملات اندر نہیں پھسنا بس اللہ دی عبادت ہی کرنی ہے دوجا کہندے اج تو بعد میں رات نو سو کے نہیں ویکھنا تیجا کہندے اج تو بعد کوئی دن ایسا نہیں جائے گا جس دن میں روزے دے اندر نہ ہوواں گا یعنی تیناں دے جذبات چنگے نے تیناں دے خیالات چنگے نے تیناں دا کہنا کی ہے کہ نبی پاک دے
गुनाहां तो पाक ने, असी गुनाहगार हां। अल्लाहु अकबर अल्लाह। अम्मा जी ऐसा सुन रही ने ते मेरे नबी अलैहि सलाम घर आए ने। अम्मा जी ने फौरन नबी पाक नूं दस्सिया, उस हलकोट दे रहने वालों, रब्बे कायनात दी कसम है, मेरे नबी बैठे नहीं, सीधा मिंबर ते चले गए। फरमाया सहाबा नूं जमा करो। सहाबा जमा हो गए। अल्लाह दे नबी फरमांदे ने तिन्ने खड़े हो जाओ। हुण तिन्ने सहाबा आपस अंदर एक दूजे नूं वेख के मुस्कुरा रहे ने। अल्लाह दे नबी इनाम देणगे, अल्लाह दे नबी इनाम देणगे, क्योंकि गल्लां बड़ियां सोहणियां कीतियां ने। मेरे मुस्तफा दे यार खड़े हो गए। फरमाया बेलियो याद रखियो, तकवे दे जिस मियार ते मैं मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम खड़ा वां, अगे बढ़न दी कोशिश करोगे जहन्नम में, पीछे रहने की कोशिश करोगे जहन्नम में, दाएं बाएं जान की कोशिश करोगे जहन्नम में। क्योंकि या अय्युहल्लज़ीना आमनू अतीउल्लाह व अतीउर रसूल वला तुबतिलू अमालकुम। मैं नबी दे घरों मिसाल दी है, मैं नबी अलैहि सलाम दे एक सहाबी दी मिसाल देवा। अल्लाह दे नबी अलैहि सलाम दे हाथ ते बैत की थी, कलमा पढ़िया मुसलमान हो गया। अल्लाह दी करनी है जुमेदा देने। अल्लाह दे नबी जुमा इरशाद फरमा रहे ने, मेरे नबी फरमाते ने बेलियो जिस बंदे ने अल्लाह वास्ते एक नफली रोजा रखिया, अल्लाह 70 साल दी मुसाफत जहन्नम तो दूर कर देगा। ये सहाबी अपने अल्लाह के अंदर चला गया। एक साल तो बाद आया, मेरे नबी अलैहि सलाम नु आंदे सोनिया मेरे मां बाप कुर्बान जावन। अल्लाह दे नबी अलैहि सलाम दे बेली अल्लाहु अकबर अल्लाह मेरे नबी दा यार कहंदे सोनिया मैनू पहचानिया जे? फरमाया नहीं पहचानिया। अल्लाह दे नबी जी मैं तुहाडी बैत कीती, तुहाडे मगर जुमा पढ़िया, तुसी आखिया सी जेड़ा एक नफली रोजा रखेगा 1 साल जहन्नम दी मुसाफत दूर है। सोनिया ओ दिन जावे, अज दा दिन आवे, मैं एक रोजा भी नहीं छड़िया, पूरे साल रोजे रख के आया वहां। और सियालकोट दे रहने वालों चाहिदा ते सी मेरे नबी अलैहि सलाम नू इनाम देंदे, मेरे नबी उनदा मत्था चुमदे, उन्होंने अपने सीने नाल लांदे, उन्होंने मिंबर ते खड़ा कर दे, बड़ा बड़ा काम करके आए। पर मेरे नबी दा चेहरा गुस्से नाल सुर्ख हो गया। मेरे नबी फरमांदे ने मैं अल्लाह दा रसूल हां, मैं सोमवार दा रोजा रखना वा, मैं मंगल दा बुध दा छड्डना वा, जुमेरात दा रोजा रखना वा, जुमे हफ्ते इतवार दा छड्डना वा, मैं 13 14 15 दा रोजा रखना वा, मैं बाकी अयाम दे रोजे छड्डना वा, मैं रोजे रखना भी आ छड्डना भी आ। ओए तू कौन है मेरे तो अगे बढ़न वाला? ओए पूरे साल दे रोजे रख के आने वाले आ, अल्लाह तेरा एक रोजा भी कबूल, एक रोजा भी कबूल, साल रोजे रख के है जी केड़ी गल है? चंगा काम ही ना करन दियो। याद रखो मेरे भाइयों, बिदत हर साल बल्कि हुण ते जुड़वा बचे देंदी है, क्योंकि चाइना का बार्डर साडे नाल है। जुड़वा बचे आए दिन आए दिन आए दिन कोई ना कोई नवा खेल, कोई तमाशा दीन दे अंदर। अल्लाह अकबर अल्लाह। उन्होंने बदबख्तां ते पता ही नहीं कि साडे नबी दा शान की है, मुकाम की है। असी ते मावां दा दुध पींदियां सुने कि बादज बुजुर्ग तू ही, किस्सा मुख्तसर बादज खुदा बुजुर्ग तू ही, किस्सा मुख्तसर सुनिया रब तो बाद कोई जात है ते मुहम्मद रसूलुल्लाह, रब तो बाद कोई बात है ते फिर भी मुहम्मद रसूलुल्लाह। सानू ते मावां लोरियां देंदियां भी नातां पढ़दियां ने। हैं जी तू इहो जे काम करदे चंगे लगदा? काफिरां ते पता ही नहीं नबी पाक दे नाम दी अहमियत की है, शान दी, आप दे नामे पाक दी अहमियत, शान और मुकाम उन्होंने तो पता ही नहीं। तेनू ते पता है कि नहीं पता? काफिर लिखण आप दा नाम आप दे जूते च माज़अल्लाह है जी।
کوئی گل سمجھ آتی بھی انہوں تو پتہ ہی نہیں، وہ تو بے وقوف نے، انہوں نے نبی علیہ السلام دے نام دی اہمیت شان دا پتہ ہی نہیں، جنہوں نے پتہ ہے وہ لکھن نبی پاک دا نعلین یا آپ دی جوتی مبارک ساڑھے سر دا تاج ہے، اچھی بولو ساڑھے سر دا۔ اچھا بزرگانو چھوٹیے جوانوں ذرا غیرت نہ سجا چوک کے جنہ دے سر دا تاج ہے ساڑھے سر دا، سٹیج والے بھی ساڑھے سر دا شان وکھرایا مینا دے لال دا، شان وکھرا آمینا دے لال دا، گود وچ چکیا حلیمہ اس نو، گود وچ چکیا حلیمہ اس نو، سونا کوئی نہیں سونا کوئی نہیں جگ جس دے نال دا نال دا، شان وکھرا آمینا دے لال دا۔ بیٹھ کے توجہ نال سن دے جاؤ، انہیں محبت کا اظہار کرنے تقریر تو بعد توجہ نال سن دے جاؤ، شان وکھرا آمینا دے، جنہوں اللہ بولن دی طاقت دیتی ہے ضرور بولے شان وکھرا آمینا دے لال دا، صدیق عمر عثمان و حیدر کمال نے، میں تے نوکر ہاں میں تے نوکر ہاں نبی دی آل دا آل دا، شان وکھرا آمینا دے لال دا، اطاعت اللہ دی نال اس دے حبیب دی، اطاعت اللہ دی نال اس دے رسول دی، عقیدہ کوئی نہیں وہابیاں دے نال دا۔ مصطفیٰ عظمت صحابہ صحابہ عظمت صحابہ اطاعت اللہ دی نال یاد لے کے آؤ نہیں اللہ دی قسم قیامت دا سورج چڑھ سکتا ہے، اہل حدیث ورگا عقیدہ کوئی نہیں لیا سکتا، اسی آنے تیری ذات بھی آخری سونے تیری بات بھی آخری، اللہ دے نبی تیری ذات نالوں مخلوق اندروں کسے دی ذات اچھی نہیں، میرے سونے تیری بات نالوں مخلوق اندروں کسے دی بات اچھی نہیں، اطاعت اللہ دی نال اس دے حبیب دی، عقیدہ کوئی نہیں وہابیاں دے نال دا نال دا، شان وکھرا آمینا دے۔ فرشتے لکھ رہے ہیں ایمان صرف وہ بولے بزرگانوں چھٹی ہے، اور شان وکھرا آمینا دے لال دا لال دا، صدیق عمر عثمان و حیدر کمال نے، وہ جوڑ کوئی نہیں نبی دے سونے بلال دا۔ میرے بھائیو اللہ دی قسم قیامت دا دن ہوئے گا، اللہ دے نبی فرماندے نے اللہ مینوں حوض کوثر عطا کرے گا، انا اعطیناک الکوثر، انشاءاللہ پینا انشاءاللہ، دودھ نالوں چٹا شہد نالوں میٹھا برف نالوں ٹھنڈا، فرمایا جڑا ایک گھٹ پی لے گا 50,000 سال دوبارہ انہوں پیاس لگنی۔ اللہ دے نبی فرماندے نے میری امت دے چند افراد میری طرف آندے ہون گے، انہاں دے چہرے ہاتھ پیر
وضو دی وجہ تو روشن ہون گے. اچانک جبریل انہاں دے درمیان تے میرے درمیان ایک دیوار حائل کر دے گا. میں کہاں گا جبریل جی محبوب رب جلیل. فرمایا میری امت. فرمایا سونیا اے او لوگ نے جنہاں تیرے جان تو بعد تیرے دین نو بدلن دی کوشش کیتی. اللہ دے نبی کہن گے دفع ہو جاؤ. تو میرے دسے تے یقین نہیں سی. ہائے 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 ہے جی کیڑی گل ہے, کیڑی گل ہے. سال روزے رکھ کے آئے. ایک روایت سناواں حضرت سلیمان فارسی اور سیدنا علی روایت کرتے ہیں. اللہ دے نبی علیہ السلام نے فرمایا اللہ ایک بندے نو زندگی دے وے حرم اندر. کتھے جی؟ جنہ جانا ہے صرف وہ بولیو کتھے. اللہ بیت اللہ اندر شہادت دی موت نصیب فرما. اللہم ارزقنا شہادتا فی سبیلک واجعل موتی فی بلد رسولک. ہاں جی چلو جی چلو چلیے مکے شریف جی بیت اللہ دے اندر جس دا بانی حنیف جی ہر ملکوں پہنچن جوان تے ضعیف جی گورے تے کالے اٹھے کوئی نہ نکار دا نام محمد والا صلی اللہ صلی اللہ علیہ وسلم کال دے ٹھار دا چار چوڑے پیاں سونے دیاں تماں جی خلق مٹھا سو شہد کار دیتا تماں جی اللہ جے لے آوے موقع اللہ جے لے آوے موقع اللہ جے لے آوے موقع میں قدمانو چما جی جو ہو جائے گناہگار ہوتے فضل غفار دا نام محمد والا اچھی پڑھو صلی اللہ علیہ وسلم کال جے ٹھار دا افضل تے اللہ جیڑا افضل تے اللہ جیڑا اور ساری خدائی تھی تھم ہونا نہ رونا جس دی جدائی تھی کافران کلمہ پڑھیا دل دی صفائی تھی اس میں گرامی جس دا ورد سنسار دا نام محمد والا صلی اللہ علیہ وسلم ہوئی اچھے کھلو کے ذرا مارو تیان جی بے چین پھر دے بیکو عربی زبان جی کالے تے گورے لمبے رومی پلوان جی شامیاں دا رنگ دیکھو ڈلکا پہ ماردا نام محمد والا صلی اللہ جانے حرم چ انشاءاللہ جتے ایک نماز پڑھیا 1 لاکھ نماز دا ثواب ہے 1 لاکھ نماز دا ثواب ہے. اللہ اکبر اللہ اللہ اکبر اللہ. اللہ سانو نبی دی مسجد چ بھی نماز پڑھن دی توفیق نصیب فرما. اللہ بیت المقدس نو آزاد فرما. اللہ اتھے بھی نماز پڑھن دی توفیق. اللہ دے نبی علیہ السلام نے فرمایا اللہ ایک بندے نو زندگی دے وے حرم دے اندر زندگی گزارے تے کیویں گزارے کہ دنے روزہ رکھ دے رات قیام کر دے جدوں بھوک لگے تے زمزم پی کے گزارا کر لیندے. اللہ اکبر اللہ. اللہ دے نبی فرماندے نے اے بندہ قرآن دیاں تلاوتاں کر دے بیت اللہ دے چکر لگاندے حجر اسود دے بوسے لیندے. اللہ اکبر اللہ. عمر دا کافی حصہ گزر گیا
بڑھاپے دی حالت دے اندر اس بندے نو حرم دے اندر کوئی بندہ شہید کر جاندا ہے، صحابی او کتھے جائے گا؟ او سیال کوٹی اللہ دا واسطہ جے یاد کر کے لے جاؤ۔ میرے نبی علیہ السلام دے صحابہ یک زبان ہو کے بولے، سونیا ساڈے ماں باپ قربان جاون، کتھے جائے گا؟ حرم ورگی زمین کوئی نہیں، روزے جیسی عبادت کوئی نہیں، قیام جیسی نیکی کوئی نہیں، زمزم ورگا پانی کوئی نہیں، بیت اللہ دے چکراں ورگے چکر کوئی نہیں، حجر اسود دے بوسیاں ورگے بوسے کوئی نہیں، سونیا شہادت ورگی موت کوئی نہیں، کتھے جائے گا؟ جنت ہی جائے گا۔ فرمایا سونیا جنت جائے گا تو میرے نبی فرماندے نے بیلیو جنت دے دور اے جہنم دے نچلے کڑے اندر جائے گا۔ اللہ دے نبی کیوں؟ فرمایا یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ واطیعوا الرسول ولا تبطلوا کوفے دی جامعہ مسجد ہے تے تابی بیٹھے نے تابی، فرمایا جنہیں مینوں ایمان دی حالت چ ویکھیا اندے تے جہنم دی اگ حرام، تے جن نے مینوں ویکھن والے نو ایمان دی حالت چ ویکھیا اندے تے بھی جہنم دی اگ، اسی بولے ہو جہنم دی اگ، اینی شان ہے تابی بیٹھے نے کوفے دی جامعہ مسجد تے ایک صحابی نے کی ویکھیا بندے دہرے بنا کے بیٹھے ہوئے نے، ایک امیر آندے سب بھی ہو سارے پڑھتے نے سبحان اللہ، پھر آندے حلیلو سارے پڑھتے نے لا الہ، کھجوراں دیاں ٹھیریاں گٹکاں دیاں ٹھیریاں لگیاں نے، گٹکاں کڈی جاندے نے، گٹکاں کڈی جاندے نے، پھر آندے کبیرو اللہ اکبر اللہ اکبر الحمدللہ سبحان اللہ لا الہ الا اللہ۔ صحابی ویند ہے ایڈے اللہ دے محبوب ترین کلمے تے حال کی کر دے پے نے؟ فرمایا جڑا بندہ چار کلمے کثرت نال پڑھ دے قیامت والے دن ایک پڑھن والے دے درمیان اور اللہ دی جہنم دے درمیان ڈھال بن جان گے، کہو سبحان اللہ، یعنی اپنے پڑھن والے نو جہنم جان دین گے۔ اللہ دے نبی فرماندے نے جڑا بندہ کثرت نال پڑھ دے اللہ دے عرش دے قریب جا کے اپنے پڑھن والے دا نام لیندے نے، اللہ فلاں بندہ فلاں مقام تے بیٹھ کے تیری اے ذکر نو کردا پیا سبحان اللہ والحمد للہ ولا الہ الا اللہ، چار کلمے کروڑاں دے صدقے دا ثواب ہے۔ فرمایا جڑا بندہ یہ چار کلمے 100 واری پڑھے اللہ دے نبی فرماندے نے اودے جسم تو سارے گناہ ہی چڑھ جاندے نے، 100 قبول قربانیاں دا ثواب ہے، 100 گھوڑے اللہ دی راہ اندر تیار کر کے جہاد لئی خرچ کرن دا ثواب ہے، اللہ حضرت اسماعیل دی اولاد اندروں 100 غلام آزاد کرن دا ثواب ہے، تے زمین اور آسمان دے درمیان جتنا بھی خلا ہے اللہ سارا ہی نیکیاں نال بھر دیندا ہے، جہنم دی طرف ڈھال لے۔ فرمایا صحابہ اپنی ڈھالاں اٹھا لو، تے صحابہ ادھر ادھر ویکھن لگ پے، سونیا جنگ دا موسم کوئی نہیں، دشمن بھی نیڑے تیرے نظر کوئی نہیں آندا، ڈھالاں کی کرنیاں نے؟ فرمایا جہنم تو اپنی ڈھالاں اختیار کر لو۔ فرمایا سونیا کی مطلب ہے؟ فرمایا پڑھو سبحان اللہ الحمدللہ لا الہ، ایڈے محبوب کلمے نے صحابی نے ویکھیا تے فوراں فتویٰ نہیں لایا، کیوں ادو ہر بندہ مفتی، کچھ ہی بولے ہو ہر بندہ مفتی، ہن بیڑا گرک اس واسطے ہو گیا بھی ہر بندہ مفتی ہے، ہر بندہ ہی حکیم بھی ہے تے مفتی بھی ہے، جہنم دے فتوے لائی جاندے، جنہوں دل کردا ہے جنت واڑی جاندے ہے، جنہوں دل کردا ہے جنتوں کڈی جاندے ہے۔ اللہ دے نبی فرماندے نے احتیاط برتو، کسی نو کافر کہو گے اگلا کافر نہیں تو خود کافر ہو جاؤ گے۔ صحابی دی وفات ہے، صحابیہ رو رہی ہے تے روندیاں روندیاں کہندی ہے تے پکا جانتی ہے، اللہ دے نبی دا چہرہ غصے نال سرخ ہو گیا، فرمایا تینوں کنے غیب دی خبر دتی ہے؟ ایتھے کی ہے؟
موہر لا کے دے دینے موہر جنت تے جہنم دے اختیار نبی کول بھی نہیں کچھ بولو کندے کولے اللہ نے بولو باقی چھپ رہے ہو کندے کولے اس واسطے میرے بھائیو ایویں فیصلے نہ کری جایا کرو ایویں مفتی نہ بن جایا کرو اے صحابی ہے انہوں پتہ ہے فتوا دینے والا کون ہے عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ اپنے گھر دے اندر نے دروازہ کھڑکایا فرمایا عبداللہ تم گھر بیٹھے او مسجد دے اندر لوکاں بدعت شروع کر دیتی ہے حضرت عبداللہ اون جی دروازہ بند کیتا تے مسجد دے دروازے دے قریب آئے ویندے کینے لوکی پڑھدے پے نے سبحان اللہ الحمدللہ لا الہ الا اللہ اللہ اکبر پر اجتماعی ذکر پہ کر دینے نبی دا طریقہ شامل نہیں تے عبداللہ بن مسعود فرماندے نے او بدعتیو رک جاؤ اجے تے نبی دے کپڑے بھی موجود نے جنہ کپڑے میرے نبی زندگی گزاریا کر دے اجے تے میرے نبی پاک دے جوتا مبارک بھی موجود نے جڑے پہن کے میرے مصطفیٰ چلیا کر دے اجے تے وہ برتن بھی موجود نے جنہ برتناں چ میرے نبی کھایا کر دے تسی مسجد اندر بدعت شروع کر دیتی ہے ہن تانوں اللہ دا واسطہ جے مینوں بول کے جواب دینا مسجد چ بیٹھ کے وہ گاں پہ کر دے سن بولو چگلیاں کرتے سن غیبتاں کرتے پہ سن سبحان اللہ اللہ تو پاک ہے الحمدللہ فرمایا اللہ دا کنڈا ایڈا بڑا ہے 7 زمیناں 7 آسمان رکھ دے اس کنڈے نو کوئی بھار نہیں پر مومن ایک باری کہے الحمدللہ اللہ اپنا کنڈا نیکیاں نال بھر دیندا ہے ایڈے ایڈے بڑے ذکر پہ کردے نے پر نبی دا طریقہ شامل صحابی کی کہندے کی ہے بدعت ہے کچھ ہی بولو ہے کی ہے پھر بولو ہے کی ہے خدا دی قسم نبی پاک نے فرمایا جڑا صبح شام 10 مرتبہ میرے تے درود پڑھ دے قیامت والے دن میں اللہ دا نبی دی سفارش کر دیاں گا ہاں جی کیڑا کیڑا وعدہ کردا ہے میرے سمیت انشاءاللہ جب تک زندگی ہے صبح اور شام 10 مرتبہ نبی پاک تے درود پڑھیا کریں گے انشاءاللہ سجا چکو ذرا ماشاءاللہ اللہم صلی علی محمد وعلی آل محمد یہ بھی مکمل درود ہے پر درود ابراہیمی تے کمال ہے نا اللہم صلی وسلم علی نبینا محمد یہ بھی مکمل درود ہے خدا دی قسم درود پڑھنا جنت جان دا سبب ہے کتھے جان دا جی کنا جانا صرف وہ بولیو کتھے جان دا جے نبی دا طریقہ نہ ہوئے تے درود پڑھنا جہنم جان دا سبب ہے درود ہوئیے میڈ ان فیصلہ آباد نہیں میڈ ان کوفہ نہیں میڈ ان مدینہ ہی ہے پر طریقہ بدل گئے خدا دی قسم جڑا درود شفاعت دا حقدار بنا رہے ہیں وہ جہنم دا حقدار بنا دے گا جدو نبی پاک نے آکھے ہے اذان تو بعد جڑا میرے تے درود پڑھے دعا پڑھے اللہم رب هذه الدعوة التامة والصلاة القائمة آت محمدا الوسيلة والفضيلة وبعثه مقاما محمودا الذي وعدته اذان دا جواب دے پھر درود پڑھے پھر دعا پڑھے قیامت نو میں اللہ دا نبی سفارش کچھ بولیو سفارش اذان تو بعد اذان تو تے جڑا کہے او قاری صاحب کیڑی گل ہے درود ہی پڑھدا پیا خیر ہے میرے بھائیو خیر ہے کچھ ہی بولیو خیر ہے حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ آخری عمر تے اکھاں دی بینائی چلی گئی اے عبداللہ بن عمر کون ہے اللہ اکبر اللہ اذان سنیے تے بچے مدینے دے چوک اندر کھیڈ دے پے نے تے بچیاں نوں آواز دے کے آندے نے بچیو مینوں ذرا مسجد دے دروازے دے قریب کرو حضرت عبداللہ بن عمر دی انگل کھڑی ایک بچے نے مسجد دے دروازے دے قریب لے کے آیا تے مسجد دا مؤذن ہے مسجد دے دروازے تے کھلوتا پیا کہندا الصلاۃ جامعۃ او لوگو
جماعت کا ٹائم ہو گیا، مسیطے آ جاؤ، مسیطے آ جاؤ، جماعت کا ٹائم ہو گیا۔ ظاہری طور تے بڑا چنگا کام پیا کر دے، مؤذن اذان دین تو بعد گلی اندر چلا جائے تے لوگوں نوں پھڑ پھڑ مسیطے بارے ہر بندے نے کہنا ظاہری طور تے بڑا چنگا کام ہے۔ اور عبداللہ بن عمر کی فرماندے نے فرمایا او بدعتیا میں تیری مسیطے نماز، میں تیری مسیطے نماز کی آندا پیا سی، اذان تو بعد کہندا سی مسیطے نہ پڑھو، گھراں چ پڑھو، حی علی الصلاۃ حی علی الفلاح کہن تو بعد صرف ترجمہ کردا پیا سی بوئے چ کھلو کے۔ تے عبداللہ بن عمر فرماندے نے بدعت ہے، اچھی بولیو کی ہے، پھر بولیو کی ہے، جنوں اللہ زبان دیتی ذرا سینے دا زور لا کے بولیو کی ہے، بدعت ہے۔ وہی الفاظ جڑے اذان چ کہہ رہے ہیں صرف ترجمہ پیا کردا ہے۔ نبی دا بانگا بلال حضرت عمر امیر المومنین نے دروازے تے آیا ہوندا الصلاۃ خیر من النوم، اذان والے الفاظ نے فرمایا او بلال اے اوتھے کہ جتھے حق بندا ہے، میرے بوئے تے کہن دی اجازت ہے تے کاری زبان والا کہندا ہے اے الصلاۃ خیر من النوم حضرت عمر نے ایجاد کیتے دے معاذ اللہ۔ فرمایا اوتھے پڑھ جتھے نبی نے دسیا ہے، میرے بوئے تے پڑھن دی اجازت یہ عمر نے ایجاد کیتے ہاں، پر یہ ہے کہ مسلمانہ دی اذان جیڑی ہے وہ اللہ نے خواب اندر حضرت عمر نو وکھائی سی، کہو سبحان اللہ، جنہوں عمر نال پیار سجا چوکے غیرت نہ کہو سبحان اللہ۔ عمر دے نام تو ڈرن کفر دیاں کل ذاتاں، عمر عمر ہے عمر عمر دیاں کیا باتاں، عمر عمر ہے عمر عمر دیاں کیا باتاں، عمر خطاب جو بولن لئی لب کھولدا اے، بن پیندے قرآن عمر جو بولدا اے، کھول بخاری مسلم ترمذی مشکاتاں، عمر عمر ہے عمر عمر دیاں کیا باتاں، عمر نو جڑا منی او حق والا اے، ورنہ لعنت دوزخی دا منہ کالا اے، غیر عمر دا غیر یہودی علاماتاں، عمر عمر ہے عمر عمر دیاں۔ سمجھ آ گئی ہے میرے بھائیو، سمجھ آ گئی ہے؟ 1450 سال بعد اٹھن والا مولوی کہے کیڑی گل ہے تے انہوں اے حوالے دینے نے تے حوالے دے کے دسنا ہے کہ میرے بھائی نبی دی بیوی دین اندر کوئی نواں کام ایجاد کرے تے نبی پاک علیہ السلام برداشت کر دے، کچھ بولیو کر دے، کوئی تابعی دین اندر نواں کام ایجاد کرے صحابہ برداشت کر دے۔ روزہ رکھنا جہنم تو دوری دا سبب ہے، پر نبی دے طریقے دے مطابق، اپنے طریقے دے مطابق رکھو گے تے اللہ نو بھوک پیاس دی لوڑ، پھر بولیو اللہ نو بھوک پیاس دی لوڑ۔ تے میرے بھائیو اے بدعت حسنہ تے بدعت سیئہ شریعت دے اندر اللہ دی قسم بدعت نا دا وجود ہی کوئی نہیں، جڑی ہے ہی بدعت ہے، جڑی ہے ہی کچھ بولو جڑی ہے ہی۔ مثال دے طور تے سمجھا دیاں، جڑا ہے ہی حرام زادہ ہے، کو بندہ کہہ سکتا ہے بھی چنگا حرام زادہ ہے تے پیڑا حرام زادہ ہے، کو کہہ سکتا ہے؟ اچھی بولو۔ خدا دی قسم دین دے اندر جڑا نواں کام ایجاد کر دے اوندا یہ عقیدہ ہے کہ نبی نعوذ باللہ بھول گیا سی تے میں نعوذ باللہ معاذ اللہ نبی دے بھلے ہوئے نو پورا پیا کرنا۔ بدعت سیئہ بری بدعت بدعت حسنہ چکے وجود ہی کوئی نہیں تے کجا دین دے نام تے بے پردہ عورتاں بازاراں دے اندر لے آنا، ڈھول بجانا، نبی پاک دی قبر پاک دا ماڈل بنا کے گندیاں نالیاں تے رکھنا، کیک دے اوپر مصطفیٰ دا نام پاک یا کلمہ مبارک یا کوئی آیت لکھ کے چھریاں نال کٹنا، اے دین ہے؟ کچھ بولو میرا بھائیو دین ہے؟ اسی محبت اور پیار نال سمجھانا ہے اپنے بھراواں نوں، پیار نال محبت نال
احترام نال کہ بھائیو یہ دین یار محبت نہیں جے ماں دی جتی سینے نال لا کے دعا کر واقعات ملتے نے کہ اللہ دعا رد نہیں کرتا پر تو ماں دی جتی چ ماں دا نام لکھے گا تے ماں تینوں اسے جتی نال کٹے گی کہ بدبخت ہے اس دن واسطے تینوں پیدا کیتا سی باپ دے خسے چ باپ دا نام لکھے گا تے باپ تیرے سر تے وہ جتی مارے گا تے کہے گا بدبخت یہ دن آن تو پہلے مر جاتا پیو دا نام جتی چ لکھ دیتا ہی نبی پاک دا نالین یا آپ دا جوتا مبارک ساڈے سر دا تاج ہے اچھی بولے ہو ساڈے سر دا تاج ہے پر نبی پاک دے پیراں دی جتی ہے یار احتیاط کرو اللہ واسطے محبت اللہ نے وہ قبول کرنی ہے جڑی ابو بکر عمر عثمان و علی ورگی ہوئے ہیں جی اللہ نے وہ محبت قبول کرنی جے جڑی صحابہ نال ملدی جلدی ہوئی اپنے کولوں محبت کرو گے تے اللہ وہ محبت بھی قبول اللہ وہ عقیدت بھی قبول نہیں کرنی اللہ کو دعا اللہ جو بیان کیتا عمل دی توفیق عطا فرما اللہ سانو سارے نو بیت اللہ دا حج نصیب فرما اللہ ہی آسرا اے کل جہان دا اللہ دے آسرے تے ماں حسین دی نبی رہنما اے کل جہان دا نبی دے دل دا چین ماں حسین دی خدیجہ عائشہ تے حفصہ ماریا انہاں دی اکھ دا چین ماں حسین دی عزت انہوں ملدی ہے جنہوں رب چاہیا تاوے ماں زہرا دے کے آنے کہنے جنہوں نبی خود کھڑاوے جندہ بابا نبی جندہ بابا نبی جندہ شوہر علی او ایسی باحیا ہے ماں حسین دی اللہ سانو سارے نو بیت اللہ دا حج نصیب فرما اللہ میرے سمیت تمام نو بیت اللہ دے طواف دی توفیق نصیب فرما اللہ مدت گزری شک دیاں نو جوگی سانگ بنان نو جی کر دے تیرے کر دے دوالے نٹھ نٹھ کے میرا پیریاں پان نو جی کر دے تیرا کر ویکھاں تیرا در ویکھاں تیرے در وچ رکھ رکھ سر ویکھاں جتھے ایک نماز دی لکھ بن دی اوتھے عمراں لگان نو جی کر دے میرا جی کر دے میرا دل گر دے بیت اللہ اکھیاں دے وچ پھر دے پلا چک کے کعبے دے سینے تو سینہ نال لگان نو جی کر دے جتھے سُتائی مولا جگ دا نبی ابو بکر عمر نالے ماما سبھی جنہیں ساری دنیا ٹھار دیتی میرا بھی ٹھنڈ پان نو جی کر دے یا رب لکت پھر بھی میں آنا اگلے ہفتے پھر آئی اس تو اگلے ہفتے پھر آئی 14 ستمبر بروز ہفتہ بعد نماز عشاء جامع مسجد توحید سردار اہل حدیث محلہ انوار پورہ ڈیفنس روڈ فلور مل دے کوڑ تھانہ صدر سیالکوٹ عالم بعمل مصنف کتب کثیرہ حضرت مولانا حافظ عبد المنان راسخ حافظہ اللہ تعالی اور شیر پنجاب حضرت مولانا حافظ محمد یوسف رسولی صاحب خطیب پاکستان قاری قرآن حضرت مولانا قاری بنیامین عابد صاحب حافظہ اللہ تعالی انشاءاللہ تعالی خطاب فرمان گے اللہ سانو انہاں پروگراماں دے اندر مرد دم تک شرکت کرن دی توفیق نصیب فرما 23 ستمبر بروز صبح بعد نماز عشاء جامع مسجد مولانا حکیم محمد صادق صاحب والی انشاءاللہ درس قرآن قاری قرآن واضح شیری بیان قاری یاسین حیدر صاحب آپ ڈیرہ غازی خان انشاءاللہ تعالی درس قرآن ارشاد فرمان گے اللہ کو دعائے